سب تو پہلے نمبر تے میرے آقا نے فرمایا اے لوگ حرام نو حلال سمجھ کے کھاندے رشوت نو تحفے دا نام دے چھڈیا اے تے تحفہ جناب سود نو خرید و فروخت دا نام دے چھڈیا جائز نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا اے حرام مال نو حلال سمجھ کے کھان والے میرے آقا مدنی سرکار نے فرمایا جناب ریشم دے کپڑے پہننے والے تے سود دا مال کھانے والے اور میرے آقا مدنی سرکار نے فرمایا شراباں پی کے اپنیاں بیٹھکاں تے ساری رات کنجریاں نچانے والے اللہ رب العزت نو اتنا غصہ آئے گا اس صبح اٹھن گے تے انہاں دیاں شکلاں بندر اور خنزیر جیسیاں بنیاں ہون گیاں اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اللہم احسن عاقبتنا فی الامور کلها واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مؤمنین فَإِن لَّمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ وَإِن تُبْتُمْ فَلَكُمْ رُءُوسُ أَمْوَالِكُمْ لَا تَظْلِمُونَ وَلَا تُظْلَمُونَ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات بابرکت واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق داتا دستگیر فعال لما یرید علی کل شیء قدیر ہے حاجت روا مشکل کشا ساری کائنات نو بنانے والا نظام کائنات نو چلانے والا بے شمار لا تعداد انگنت بے حد و حساب درود و سلام سید البشر سید الرسل کونین دے تاجدار مدنی سرکار نبی رحمت رسول معظم اعلی حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اور اطہر واسطے چھوٹے اور بڑے دے اعتبار نال گناہاں دیاں دو قسماں نے صغیرہ اور کبیرہ یعنی بڑے اور چھوٹے گناہ
رب العالمین نے فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ اللہ فرماندے نے اگر تسی کبیرہ گناہاں تو اجتناب کرو، ایسے کبیرہ گناہ جن دے تو تانوں منع کیتا گیا ہے، جنہاں تو تانوں روکیا گیا ہے، اللہ پاک اپنی خاص رحمت اور فضل دے نال تواڈے چھوٹے گناہ ویسے ہی معاف فرما دے گا۔ اور اللہ پاک فرماندے نے اسی تانوں عزت دا لباس پہنا کے اپنی جنت دے اندر داخل فرما دیواں۔ میرے بھائیو، کبیرہ گناہاں دے وچوں پچھلے جمعے میں ایک گناہ بیان کیتا سی، زنا بدکاری۔ اس جمعے میں سود دے متعلق کچھ گزارشات تواڈے سامنے رکھاں گا۔ سود بھی ایک بہت بڑا گناہ ہے۔ سود نو عربی زبان دے اندر ربا کہندے نے، جن دا معنی ہے بڑھوتی، زیادتی، یعنی لفظی معنی ہے کہ زیادہ ہونا، بڑھ جانا۔ اور شرعی اعتبار دے نال سود دی تعریف یہ ہے کہ شریعت دے اندر ایسا قرض جن دے اندر اصل مال تو زیادہ پیسہ وصول کیتا جائے انہوں سود کہندے ہیں۔ اصل قیمت تو زیادہ جڑے پیسے حاصل کیتے جان یا انہاں پیسیاں دی عوض اندر کوئی بھی چیز حاصل کیتی جائے انہوں سود کہندے ہیں۔ سود دیاں بہت ساریاں قسماں اور بہت سارے طریقے ساڈے معاشرے دے اندر پھیل چکے ہیں کہ عام بندہ انہوں سود تسلیم کرن واسطے تیار ہی کوئی نہیں۔ اس طریقے دے نال سود دا جال بچھایا گیا ہے۔ حالانکہ گناہ اتنا بڑا ہے کہ ان دی بڑی سخت وعید بیان کیتی گئی، قرآن اندر، حدیث اندر۔ دنیا دے اندر بھی سودی کاروبار کرن والے بندے نو بربادی اور ہلاکت دا سامنا کرنا پوے گا، اور آخرت دے اندر تے پھر ان دے واسطے عذاب ہے ہی۔ اللہ پاک سانو ساریاں نو معاف فرمائے۔ میں انشاءاللہ مختصر وقت دے اندر چند چیزاں بیان کراں گا۔ اللہ سونے کو دعا ہے اللہ پاک سانو حلال رزق، حلال خرید و فروخت، جائز لین دین کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ سونا سانو انہاں کو عطا فرمائے جڑا برکت والا ہوئے تے ساری زندگی دے اندر سکون پیدا فرما دے۔ اللہ ایسے زیادہ مال تو سانو محفوظ فرمائے جڑا سادے واسطے مصیبت اور آزمائش دا ذریعہ بن جائے، سانو رب دے کولو دور کر دے۔ حضرات پوری توجہ دے نال سن دے جانا۔ سب تو پہلی بات رب العالمین نے قرآن دے اندر بیان فرمایا کہ سود دا کاروبار کرنے والا، سود دا پیسہ کمانے اور کھانے والا، اللہ نو اتنا برا لگتا ہے اگر ایسے حالت دے اندر بغیر توبہ تو مرے، روز قیامت انہوں قبر دے اندروں پاگل اور بیوقوف بنا کے اٹھایا جائے۔ اور یہ اللہ دے قرآن وچ لکھیا ہے۔ سنو اللہ پاک دا قرآن۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں مسلمانوں نوجوانوں پوری توجہ دے نال سن دے جانا۔ رب العالمین نے فرمایا الذین یأکلون الربا لا یقومون الا یقوم الذی یتخبطہ الشیطان من المس ذالک بأنہم قالوا انما البیع مثل الربا وأحل اللہ البیع وحرم الربا
رب العالمین نے فرمایا سود دا کاروبار کرنے والا، لوگاں نو سود تے قرضے دینے والا تے زیادہ پیسے لینے والا، رب العالمین نو اے بندہ اتنا برا تے اتنا نکما لگدا ہے۔ اللہ پاک نے فرمایا روزے قیامت جدو قبراں نو کھولیا جاوے گا، جناب جس طرح دوسرے بندیاں نو اٹھایا جاوے گا، حدیث پاک دے اندر آندا ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا متکبر بندے، تکبر کرنے والے، غرور کرنے والے، اکڑ اکڑ کے چلنے والے اللہ دی زمین تے جدوں قبراں دے اندروں اٹھائے جان گے انہاں دے جسم کیڑی دی مانند بنا دیتے جان گے، بالکل چھوٹا جا جسم بنا دیتا جاوے گا، لوگ انہاں نو پیراں دے تھلے روند دے پھر دے نے۔ رب العالمین روزے قیامت انہاں دا غرور اور تکبر خاک دے اندر ملا دے گا۔ رب العالمین نے ایک مقام تے فرمایا جڑے لوگ اللہ دے ذکر تو اعراض کر دینے اللہ پاک قبراں دے وچوں انہاں نو انیا کر کے اٹھاوے گا۔ اسی طرح اللہ پاک نے فرمایا جڑے بندے سود دا کاروبار کر دینے روزے قیامت جدو انہاں نو قبراں دے وچوں اٹھایا جاوے گا اللہ پاک انہاں نو بیوقوف تے پاگل بنا دے گا۔ اللہ سونیا انہاں نو بیوقوف کیوں بنایا، پاگل کیوں بنایا؟ اللہ فرماندے نے کیونکہ اے دنیا تے لوگاں نو بیوقوف بنا دے سی، لوگاں نو پاگل سمجھ دے سی، جناب پیسے دے کے تے لوگاں دے کولو زیادہ پیسہ لیندے سی، اپنے آپ نو بڑے سمجھدار تے بڑے دانا سمجھ دے سی اور لوگاں نو بیوقوف تے پاگل بنا دے سی۔ اج اسی بھی انہاں نو پاگل تے بیوقوف بنا کے قبراں دے اندروں اٹھایا ہے۔ اللہ فرماندے نے ذالک بانہم قالوا انما البیع مثل الربا واحل اللہ البیع وحرم الربا۔ اللہ فرماندے نے میں خرید و فروخت نو حلال قرار دیتا تے سود نو حرام قرار دے دیتا۔ اے ظالم بے ایمان لوگاں نو کہندے نے جناب جس طرح خرید و فروخت ہے اوویں تے سود ہے، ناندر تے فرق ہی کوئی نہیں، جویں خرید و فروخت کیتی جاندی اسی بھی تے خرید و فروخت ہی کر دے پئے ہاں، طرح طرح دے طریقیاں دے نال جناب لوگاں نو دین تو دور کرن دیاں کوششاں کیتیاں جا رہیاں نے اور لوگاں نو دھوکے دے اندر ڈالیا جا رہا ہے۔ آؤ لوگو سندے جانا پوری توجہ دے نال۔ دوسرے نمبر تے جیڑا بندہ سود دا کاروبار کرے گا، سود دا پیسہ کماوے اور کھاوے گا، رب العالمین دنیا دے اندر ہی اس بندے نو عذاب دے اندر مبتلا کر دے گا۔ اللہ پاک ان دے مال دے اندروں برکت ختم کر دے گا۔ حرام دا پیسہ وقتی طور تے جنہ بھی زیادہ نظر آوے نبی پاک نے فرمایا آخر کار نقصان دے اندر جاوے گا۔ رب العالمین نے فرمایا یمحق اللہ الربا ویربی الصدقات واللہ لا یحب کل مختار اسیم۔ رب العالمین نے فرمایا یمحق اللہ الربا سود نو اللہ پاک کم کر دے گا، ویربی الصدقات اللہ پاک نے فرمایا صدقے نو رب العالمین زیادہ فرما دے گا۔ جناب صدقہ کریاں وقتی طور تے انج لگ ہے جویں میرے پیسے کم ہو گئے نے، میرا مال تھوڑا ہو گیا، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی سچی زبان تو ارشاد فرمایا ما نقصت صدقۃ من مال، صدقہ کریے تے جناب بندے دے پیسے تھوڑے نہیں ہوندے، جناب انسان دے مال دے اندر کمی نہیں آندی، بلکہ پہلے نالوں زیادہ بندے دا ایمان اور بندے دا پیسہ ود جاندا ہے۔ اسی طرح رب العالمین نے فرمایا یمحق اللہ الربا ویربی الصدقات سود دا پیسہ اللہ پاک خاک دے اندر ملا دے گا، سود دا کاروبار تے سود دا پیسہ بالآخر ختم ہو جاوے گا، نقصان ہو جاوے گا۔
صدقات نو اللہ پاک زیادہ فرما دے گا۔ جناب میرے ملک پاکستان دے اندر کچھ ایسے بھی اللہ دے نیک بندے موجود نے، ایسے ایسے تاجر موجود نے جڑے صدقات کر دینے، سود تو بچ دینے۔ جناب بنگلہ دیش دے اندر کوئی ایسے مدارس نے جنہ دا خرچہ پاکستان دے تاجر پہ کر دینے، انڈیا دے اندر کچھ ایسے مدارس نے جنہ دا ٹوٹلی خرچہ جناب کراچی لاہور اسلام آباد دے تاجر پہ کر دینے۔ کوئی بھی انہاں دے کول آ جاوے انہاں کدی انکار نہیں کیتا۔ اللہ اکبر اللہ، اللہ پاک انہاں نو دیندے پے نے۔ تے جڑے لوگ جناب سود دا کاروبار کردے نے، سود دیاں گڈیاں تے کوٹھیاں تے کاراں بنا کے لگے پھر دینے، اگر تسی انہاں دی حقیقت دیکھ لو جناب ایک کنگلے لوگ نے، انہاں دے کول ککھ بھی نہیں جے۔ یقین جانو مال دے اندروں برکتاں ہی ختم ہو جاندیاں نے۔ اللہ پاک دا فیصلہ یمحق اللہ الربا، اللہ پاک سود دا کاروبار کرنے والے دے بندے دے مال دے اندر برکتاں ختم فرما دے گا۔ اللہ پاک ان دی زندگی دا سکون ہی برباد فرما دے گا۔ اللہ پاک ان دی زندگی دے اندر کدی بھی خوشحالی نہیں آمن دے گا۔ کتنے ایسے لوگ نے جنہاں نے سود دا پیسہ کمایا تے کوٹھیاں تے بنگلے بنا لے، جناب ایک منٹ لگ دے تے سارے پیسے ضائع ہو گئے۔ گھراں دے اندر بیماریاں نے ڈیرے ڈال لے، جناب کینسر دے مرض دے اندر مبتلا ہو گئے، جناب کدی ایکسیڈنٹ ہو گیا، کدی ڈکیٹی ہو گئی، جناب کدی فیکٹریاں دے اندر اگائیں لگ گئیاں، پتہ ہی نہیں چلدا ایک منٹ تو پہلے ساری محنت ضائع ہو گئی، کیونکہ رب العالمین دا فیصلہ یمحق اللہ الربا ویربی الصدقات، میں سود ختم کر دیواں گا تے میں صدقات کرنے والیاں دا مال زیادہ کر دیواں۔ اے حلال تے حرام دا فرق ہے۔ جناب تسی ویکھیا ہے کتی 12 بچے جنم دیندی ہے، بکری صرف 2 بچے پیدا کر دی، اور بکری نو ذبح بھی کیتا جاندا ہے۔ قربانی دے موقع تے کتنے لکھاں جانور ذبح ہوندے نے، لیکن اس دے باوجود تسی ملک دے اندر نظر دوڑا کے ویکھو بکریاں دے ریوڑ نظر آن گے، بکریاں دے اجڑ لگے پھر دے۔ اے حلال دی برکت ہے، کتیاں دے اجڑ تو انہوں نظر نہیں آن گے۔ جناب جدوں 12 بچے جنم دیتے انج لگدا سی کتے بہت زیادہ نے، لیکن وہ حرام ہے، وہ ختم ہو گئے۔ بکری نے 2 بچے پیدا کیتے، وقتی طور تے انج لگدا ہے جویں تھوڑے نے، لیکن وہ کدی ختم ہی نہیں ہوئے۔ حلال ختم نہیں ہوندا، بڑھدا ہے، زیادہ ہوندا ہے، تے حرام ختم ہو جاندا ہے۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں مسلمانوں نوجوانوں پوری توجہ دے نال سندے جانا، جڑا بندہ سود دا لین دین کرے گا، سود دا کاروبار کرے گا، دنیا دے اندر ہی انہوں جناب بڑیاں بڑیاں مصیبتاں تے پریشانیاں دے اندر مبتلا کر دیتا جاوے گا۔ میرے آقا مدنی سرکار نے فرمایا اجتنبوا السبع الموبقات، میرے آقا فرماندے نے میرے صحابہ 7 قسم دے گناہ ایسے نے جڑے بندے نو ہلاک اور برباد کر کے رکھ دیندے نے، لہذا انہاں گناہاں دے کولوں بچ جاؤ۔ صحابہ کرام عرض کردے نے وما ہن یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ دے نبی جی وہ 7 قسم دے گناہ کیڑے نے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الشرک باللہ، نمبر 1 اللہ دی ذات دے نال شرک کرنا، والسحر، دوسرے نمبر تے جناب کسے مسلمان تے جادو تے ٹونا کر دینا، وقتل النفس التي حرم اللہ الا بالحق، اللہ پاک نے فرمایا ناجائز طریقے دے نال کسے نو قتل فرما دینا، اور میرے آقا مدنی سرکار نے فرمایا وَأَكْلُ مَالِ الْيَتِيمِ، یتیمہ دا مال کھانا، وَأَكْلُ الرِّبَا، سود دا پیسہ کھانا، وَالتَّوَلِّي يَوْمَ الزَّحْفِ، اور نبی
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میدان جنگ نو چھوڑ کے چلے جانا، اور آخر دے اندر میرے آقا نے فرمایا وَقَذْفُ الْمُحْصَنَاتِ الْغَافِلَاتِ الْمُؤْمِنَاتِ، میرے آقا فرماندے نے بولی بالی با پردہ مومنہ اور پلا مانس عورتاں تے الزام لگا دینا، یہ 7 ایسے گناہ نے جیڑا بندہ اس گناہ کرے گا اللہ پاک اس بندے نو ہلاک اور برباد فرما دے وے۔ شرک نہیں کرنا، جادو نہیں کرنا، نجائز طریقے دے نال کسے نو قتل نہیں کرنا، یتیماں دا مال نہیں کھانا، سود دا پیسہ نہیں کھانا، کی ہوئے گا؟ لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم آکل الربا وموکلہ وکاتبہ وشاہدیہ وقالہم سواء۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا سود کھانے والا، کھلانے والا، لکھنے والا، گواہی دینے والا، ساریاں تے میں محمد دی لعنت۔ وقالہم سواء، اس سارے گناہ دے اندر برابر دے شریک نے۔ ایتھے کوئی بندہ کسے نو لانتی آکھتے تا ویکھے بھی تو لانتی انسان جناب، کوئی بندہ یہ بات برداشتی نہیں کرے گا۔ او میں نو دسو تے صحیح اگر روزے قیامت حوض کوثر تے لانتاں نال پریا ہویا تے سود دے نال لبڑیا ہویا چہرہ لے کے پہنچو گے تے نبی نو کیڑا منہ دکھاو گے؟ نبی پاک نے فرمایا لعن رسول اللہ، اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ایسے بندے تے لعنت فرمائی ہے جناب جڑا سود کھانے والا، کھلانے والا، لکھنے والا، گواہی دینے والا، کاروبار کرنے والا، کاروبار کروانے والا، جناب سود دی طرف لے کے جانے والا، سود دا کاروبار کروانے والا، میرے آقا مدنی سرکار نے فرمایا ہم سواؤن، اس سارے گناہ دے اندر برابر دے شریک نے، لہذا لوگوں بچ جاؤ اس گناہ دے کولوں، بہت بڑا گناہ ہے۔ آؤ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک اور بھی حدیث پاک سناندہ جاواں۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا، مسند احمد دے اندر حدیث پاک موجود ہے، سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا اے میرے صحابہ کچھ لوگ رات گزارن دے بڑے فخر دے اندر، بڑی خوشی دے اندر، بڑے غرور تے تکبر دے اندر راتاں گزارن دے، جدو صبح ہوئے گی تے انہاں دیاں شکلاں بندر اور خنزیر جیسیاں بنا دتیاں جاون گیاں۔ اللہ دے نبی جیوں کیڑے لوگ نے، کس وجہ تو انہاں دیاں شکلاں تبدیل کر دتیاں جان گیاں۔ اوے نوجوانوں میریاں گلاں نو پوری توجہ دے نال سنیا جے، میں اپنے معاشرے دے نوجواناں دی اصلاح کرنا چاہنا نبی پاک دے فرمان سنا کے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے وجوہات جیڑیاں دسیاں نے ذرا غور کرے آجے۔ سب تو پہلے نمبر تے میرے آقا نے فرمایا اے لوگ حرام نو حلال سمجھ کے کھاندے سن، رشوت نو تحفے دا نام دے چھڑیا، اے تے تحفہ جناب، سود نو خرید و فروخت دا نام دے چھڑیا جائز۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا اے حرام مال نو حلال سمجھ کے کھان والے، میرے آقا مدنی سرکار نے فرمایا جناب ریشم دے کپڑے پہننے والے تے سود دا مال کھانے والے، اور میرے آقا مدنی سرکار نے فرمایا شراباں پی کے اپنیاں بیٹھکاں تے ساری ساری رات کنجریاں نچانے والے، اللہ رب العزت نو اتنا غصہ آئے گا اس صبح اٹھن گے تے انہاں دیاں شکلاں بندر اور خنزیر جیسیاں بنیاں ہون گیاں۔ اوے نوجوانوں کب سمجھو گے، کب چھوڑو گے سود کا کاروبار؟ اوے اللہ کے بندوں بڑے بڑے تاجروں کب چھوڑو گے سود کا پیسہ؟ اوے نوجوانوں میں اپنے پنڈاں دی گل کراں تے جناب عام تو عام بندے دی شادی دا موقع آ جاوے تے ساری ساری رات فلم ڈرامہ تے مجرا چلدا ہے،
مسجد دا سپیکر 2 گھنٹے چلے تے پورے پنڈ دے لوگاں نوں تنگی محسوس ہوندی ہے جناب فلم ڈرامہ تے گانا لاؤڈ سپیکر دے اندر ساری رات بھی چلدا رہے تے محلے والیاں نوں بھی پریشانی کوئی نہیں اے نوجوانوں ادوں سمجھو گے جدو تواڈیاں شکلاں بندر دیاں جیسیاں بنا دتیاں جان گیاں جدو شکلاں بگڑ جان گیاں پھر اللہ دے عذاب تو ڈرو گے پھر توبہ کرو گے رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا انہاں لوگاں دیاں شکلاں ہی تبدیل کر دتیاں جان گیاں آؤ لوگو سندے جانا پوری توجہ دے نال جڑے لوگ سود دا کاروبار کردے نے سود دا پیسہ کماندے نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا اذا ظہر الزنا والربا فی قریۃ فقد احلو بانفسہم عذاب اللہ میرے آقا مدنی سرکار نے فرمایا جدو کسے بستی تے کسے علاقے دے اندر سود عام ہو جاوے سود دا اظہار ہو جاوے میرے آقا مدنی سرکار نے فرمایا انہاں لوگاں تے اللہ دے عذاب دا کوڑا برسنا شروع ہو جاندا اللہ دا عذاب اللہ سونیا کیویں دا عذاب ہے رب العالمین نے بڑے بڑے عذاب نازل فرمائے نے اج ساڈے تے کیونکہ میرے ملک دا سارا نظام اس سود تے چلدا پیا ہے اسلامی جمہوریہ پاکستان قرضاں دے بوجھ اندر کیوں ہے کیونکہ اسی اللہ تے اللہ دے رسول دے نال اعلان جنگ کیتا ہے فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ وَإِن تُبْتُمْ فَلَكُمْ رُؤُوسُ أَمْوَالِكُمْ رب العالمین نے فرمایا اگر تسی ایمان والے ہو تے سود چھڑ دیو اگر سود نہیں چھڑنا پھر رب تے رب دے رسول نال اعلان جنگ کر دیو اسی اعلان جنگ کیتا ہے جناب ساڑھے بینکاں دا سارا نظام سود تے مبنی انشورنس بیمہ پالیسیاں ساریاں سود تے جوے دیاں قسمانے اور لوگ سمجھتے نے بڑی سہولت تے بڑی آسانی کوئی اپنی گاڑی دی انشورنس کراندا ہے کوئی جناب اپنی وجود دی بیمہ کرا رہا ہے کوئی اپنی فیکٹری دا بیمہ کرا رہا ہے اور میں کہنا انہا ظالمہ تے بے ایمانہ تے تو انہوں یقین ہے اللہ دی ذات تے یقین ہی ختم ہو گیا جناب فیکٹری چاگ لگ جائے دی تے اے ملے گا ایکسیڈنٹ ہوئے گا تے اے ملے گا تسی مر جاؤ گے تے تو اڑے بچیاں نو اے ملے گا اور تو انہوں رب تے یقین ہی کوئی نہیں اللہ تے یقین ہی کوئی نہیں اگر اللہ تے یقین کرو گے انشاءاللہ نقصان بھی نہیں ہوئے گا اللہ حرام تو بھی بچا لوے گا رحمت عالم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو یہ چھوٹیاں چھوٹیاں سود دیاں قسمہ جناب ساڑھے معاشرے دے اندر عام طور تے پائیاں جاندیاں نے لوگ اپنی سہولت دے واسطے سود تے پیسہ لیندے نے اپنا گھر جناب گہنے تے دے چھڑیا سود دا پیسہ لے کے اب پنڈاں دے لوگ بیٹھے ہو کئی بندے گہنے تے زمینہ لیندے نے تے زمینہ دیندے نے جناب ساری زندگی گزر گئی کئیاں لوگاں نے شہر دے اندر پلاٹ تے مکان بنائے نے اور گہنے تے گھر دے چھڑے نے جناب جدوں ساڑھے پیسے ملن گے جناب تو اڈا گھر مل جاوے گا جدوں ساڑھے پیسے ملن گے جناب تو اڈی زمین مل جاوے گی اللہ اکبر اللہ ایسے لوگ اللہ دے نبی دے ہاں لعنت دے مستحق نے ایسے لوگ ملعون نے تے اللہ دے عذاب دے مستحق بن جاندے نے آؤ لوگوں سندے جانا پوری توجہ دے نال طالب علم دیاں باتانو میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک سناواں میرے آقا مدنی سرکار نے فرمایا سود دے 70 درجے نے سارے بولو کنے سود دے 70 درجے نے میرے آقا مدنی سرکار نے فرمایا ساریاں تو چھوٹے درجے دا گناہ اینا زیادہ ہے جویں بندہ اپنی سکی ماں دے نال منہ کالا کر لوے کہندہ جناب لے جو 10 لاکھ واپس 15 لاکھ کرے آجے سود دا پیسہ
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا 70 درجے نے سود دے سب تو چھوٹے درجے دا گناہ اتنا زیادہ ہے کوئی نوجوان جڑا جرت کر سکے اپنی ماں دے نال زیادتی کرے رحمت عالم صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں سننے والو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بیان سننے والو میرے آقا مدنی سرکار نے فرمایا جیڑا بندہ جناب سود دا کاروبار تے سود دا لین دین کرے گا رب العالمین انہوں نقصان دی کاٹی دے اندر اتار دے گا اللہ پاک نقصان ان دی زندگی دے اندر لکھ دے گا رب العالمین نے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا من الربا ان کنتم مؤمنین فإن لم تفعلوا فأذنوا بحرب من اللہ ورسولہ وإن تبتم فلکم رؤوس اموالکم لا تظلمون ولا تظلمون اوے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا نعتاں سننے والے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا شانہ سن کے جناب نعرے مارنے والو میرے آقا مدنی سرکار دے اوصاف حمیدہ سن کے جناب پیسے نشاور کرنے والو اور میرے آقا مدنی سرکار دیا جوم کے نعتاں سننے والو کتے غصہ نہ کر جایا جے اج میں تانوں نبی پاک دیا حدیثاں سنانا چاہنا وا اج میں تانوں نبی پاک دے بیان سنانا چاہنا وا تے جناب کوئی بندہ اے نہ سمجھ لوے کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان دا انکار کردہ پہ آواں میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعت دا انکار کردہ پہ آواں اس گل دا تے توانوں بھی بڑی چنگی طرح علم ہے جناب رائے ونڈ تو میرے بھائی عبدالحمید محمدی دار التوحید اسلامک سٹی سینٹر والے تشریف لے کے آئے نے او بھی جان دینے اے بندہ فقیر طالب علم خود بڑے شوق تے ذوق دے نال نبی دیاں نعتاں پڑھ دائے اگر تسی کہندے ہو تو میں ہونے ہی سنا دینا قد کاٹ سونا تے بنتر بناوٹ ختم ہوگی سونے نبی تے سجاوٹ ایک دفعہ اچھا بولو اے بار والے بھی بولو محمدی صاحب ایک دفعہ انہاں دی حاضری لوا دے وہ قد کاٹ سونا تے بنتر بناوٹ ختم ہوگی سونے نبی تے سجاوٹ کسے ماں نے اے ہو جا سونا نی جنیا جی میں اپنی مرضی مطابق ہے بنیا مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا مکھ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا توڑا ذوق وے کہ میں کلام ہور پڑھنا چاہنا محمد دے بابے تے چاچے تے تائے آقا جا 7 دن دے ہوئے تا آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نبی دا حقیقہ ہے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے نبی جی تے دادا نو کہندے نے سارے جو عبداللہ دی بن نشانی ہے آیا ہے کی نام لڑکے دا رکھیا رکھایا دادا نے سنیا تے آنکھ سنایا لڑکے دا نام ہے محمد رکھایا لڑکے دا ادھر آواز تھوڑی آ رہی لڑکے دا نام ہے محمد رکھایا محمد جا سنیا تے پہ گئے ککارے نبی جی دے دادا نو کہندے نے سارے جے عبد عزہ رکھیں یا عبد مناتی پھر بھی تے ہوندی کوئی گل باتی اے ساڑے تے نزدیک اوکھا جیا ہے اے نام محمد انوکھا جیا ہے دادا نے سنیا تے اندر صدائے نبی جی نو گودی اٹھا کے لے آئے لگے کہن سب نو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو لگے کہن سب نو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو جنوں تک نہیں اے رج دیاں اکھاں
محمد نہ رکھاں تے کی نام رکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں تے سردار عبد المطلب فرماندے نے دسو کس گل دی کسر رہی آگویا دسو کس گل دی کسر رہی آگویا محمد دا مانا صفت کیتا ہویا محمد دا مانا صفت کیتا ہویا جا حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہ کیتی تے چپ ہو گئے سارے رحمت عالم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں مسلمانوں نوجوانوں پوری توجہ دے نال سوندے جانا آخرت دے اندر کیویں دا عذاب دیتا جاوے گا جناب سود دا کاروبار تے سود دا پیسہ کھانے تے کمانے والا بندہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا آقا فرماندے نے میرے صحابہ ایک دن رات نو میرے خواب دے اندر حضرت جبریل امین علیہ السلام آ گئے انہاں دے نال جناب میکائیل علیہ السلام بھی نے انہاں دوواں نے مینوں بیدار کیتا تے اسی چل پے چلدیاں ایک بڑے مقدس مقام تے پہنچ گئے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا کائنات دے لوگو اسی چلدیاں ایک نہر تے پہنچے اور اس نہر دے اندر جناب پانی نہیں وگدا پیا بلکہ اس نہر دے اندر خون وگدا پیا رحمت عالم صلی اللہ علیہ وسلم بیان فرماندے نے اے میرے صحابہ دی جماعت اس نہر دے اندر خون وگدا پیا ہے اور اس نہر دے اندر ایک بندہ گوتے کھا رہا خون دی نہر دے اندر جناب باہر نکلن دی کوشش کردا ہے کنارے تے ایک بندہ پتھر لے کے کھڑا ہویا ہے ان دے سامنے بہت زیادہ پتھر پے ہوئے نے اس زور تے پتھر ماردا ہے بندہ پھر نہر دے اندر چلا جاندا ہے میرے آقا مدنی سرکار نے پوچھیا جبریل امین کون ہے جنوں اتنا سخت عذاب دیتا جا رہا ہے جناب جنوں انیاں سخت سزاواں دتیاں جا رہی نے جنوں اتنے سخت عذاب دے اندر مبتلا فرما دیتا گیا ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھا حضرت جبریل امین فرماندے نے سونیا نبیا اے تواڈی امت دا سود خور بندہ ہے جنوں اللہ نے اتنا سخت عذاب دے چھڈیا خون دی نہر دے اندر گوتے کھا رہا ہے اگر باہر نکلدا ہے تے اندے سر دے اندر زوردار پتھر ماریا جاندا ہے اوے نرم بستر تے سو کے ساری رات جناب آرام کرن والیو بغیر دوائیاں تو صبح صحیح سلامت بیدار ہون والیو کدی اکھاں بند کے ایک منٹ دے واسطے تصور تے کرنا کہ اگر بندے نو ہمیشہ خون دی نہر اندر ڈال دیتا جاوے تے کی بنے گا بڑے تاجروں تے سود دے کاروبار کرن والیو سنو اگر ملک دے اندر خوشحالی لے کے آنا چاہندے ہو اگر اس ملک نو قرضیاں تو نجات دینا چاہندے ہو تے سود دا نظام ختم کرنا پوے گا رب العالمین دے نال صلح کرنی پوے گی رب العالمین دے خلاف اعلان بغاوت اور اعلان جنگ ختم کرنا پوے گا اللہ دے پیارے نبی دیاں حدیثاں نو سینے دامنا پوے گا اور اللہ تعالیٰ دے کولو توبہ کرنی پوے گی اللہ سونیا جننے آئے بیٹھے نے میں دعا کرنا اللہ اگر زندگی دے اندر ساڑھے کولوں ایک گناہ ہو گیا ہے تے سانو ساریاں نو معافی فرما اللہ سونیا ساڑھے کولوں اگر ایک غلطی ہو گئی ہے یا اللہ اگر کوئی بندہ حجے بھی کردہ پیا ہے اللہ سونیا سانو ایک گناہ نو چھڑن دی توفیق عطا فرما حضرات اس گناہ نو چھڑو تے اللہ دے در تے آ جاؤ آکے اللہ دے کولوں اپنے گناہاں دیاں معافیاں مانگ لو اللہ پاک تے نہیں آکھن گے تو کیوں آیا ہے ساری زندگی تے جناب میریاں نافرمانیاں کردہ رہا بلکہ اللہ پاک دا قرآن سن دے جانا تے اپنے دل دیاں بنجر زمینہ نو آباد کر کے لے جانا فرمایا اِلَّا مَن تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا
رب العالمین نے فرمایا میرے بندے تو گناہاں دے پہاڑ لے کے آ جا، تو گناہاں دے انبار لے کے آ جا، زمین آسمان دے براؤ دے برابر گناہ لے کے آ جاویں، جناب میری رحمت جوش دے اندر آ جاوے۔ اللہ فرماتے نے میں تیرے سارے گناہ معاف فرما دیواں گا۔ اللہ فرماتے نے اگر تو شرک نہیں کیتا میں سارے گناہ معاف فرما دیواں، مینوں پوچھن والا ہی کوئی نہیں۔ جناب آ جاؤ اللہ دے در تے رب کولو معافیاں مانگ لئیے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم اکثر دعا پڑھیا کردے سی، اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک۔ اللہ سونیا مینوں رزق حلال اتنا زیادہ عطا فرما دے، مینوں حرام دی لوڑ ہی نہ پوے۔ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم میں دعاواں کیتا کردے سی، اللہ سونیا مینوں اتنا عطا فرما دے تیرے در تو علاوہ کسے کل جان دی لوڑ ہی نہ پوے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اور زیادہ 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 پیسہ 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 کرنے والو میرے نبی دی سیرت تے پڑھ کے ویکھو، جڑے نبی دا کلمہ پڑھے آئے میرے آقا مدنی سرکار چاندے تے اللہ کو دعا کر دے، اللہ پاک میرے نبی دے واسطے مکے تے مدینے دے پہاڑ سونے تے چاندی دے بنا دیندا۔ لیکن میرے آقا مدنی سرکار نے فرمایا میرے صحابہ مینوں نرم و نازک بستر نہیں چاہی دے، میں محمد دا تا دنیا نال تعلق ہی کوئی نہیں بندا۔ میرے آقا مدنی سرکار جناب کھجور دے پتیاں چٹائیاں تے سو جاندے، میرے آقا دے ریشم جیسے گل، میرے آقا دا ریشم جیسا چہرہ مبارک جناب اٹھ دے تے انج کر کے نشان بن جاندے۔ صحابہ کرام کہندے اللہ دے نبی جی اسی تانوں نرم و نازک بستر دا اہتمام کر کے دے دینے ہاں۔ میرے آقا مدنی سرکار فرماندے نے میرے صحابہ میں محمد دا دنیا نال کی تعلق ہے، اج دا نوجوان تے مسلمان جناب رشوت بھی کھائی جاندا ہے، سود بھی کھائی جاندا ہے، حرام بھی کھائی جاندا ہے، حلال بھی کھائی جاندا، بس پیسہ آنا چاہیے جویں دا مرضی ہوئے، سانو نبی دی بات نال کوئی معنی مفہوم نہیں، جناب قرآن دی آیت کی کہندی ہے سانو کوئی تعلق نہیں، پیسہ مل جاوے پیسہ مل جاوے، کوٹھی میں بنا کے چھڑنی ہے، پنڈ دے اندر پتہ لگ جاوے میرے شریکانو میرے پنڈ والیاں پتہ لگ جاوے ایک دفعہ جناب کوٹھی بنائی ہے بندے نے، کار خریدی ہے تے بڑا چودھری تے بڑا لین لاٹ ہے، بڑا پیسہ آ گیا ہے، اوہ ایتھے تو حرام دیاں کمائیاں کریں گا، ادھر اللہ پاک تینوں جہنم دا بالن بنا دے۔ الہاکم التکاثر، مال کی کثرت کی خواہش نے تمہیں غافل کر دیا ہے، اللہ سے دور کر دیا، پیسہ آوے بس۔ کنے لوگ نے تھے پیسہ آندہ کوئی روک دا، بینک وچ پیسہ رکھیا ہے ہاں جی او سود دیتی جاندے نے، ہر مہینے بھی ملدا پیا تے اصل رقم بھی مل جائے گی جدو لینی واپس، ہر مہینے پیسہ آ رہا ہے۔ ایک کہاں دا ہے جی اے کاروبار کریدا ہے، کیڑا کاروبار؟ اے کاروبار ہے تہاڈا پیسہ لائے گا اوندا منافع ہے، میں کہا جی اے منافع ہے تے پھر اصل رقم کیوں واپس کر دیو؟ اصل رقم تے کاروبار وچ ختم ہو جاندی، کیوں بھی ختم ہوندی کہ نہیں؟ دو بندے کاروبار کرن 5-5 لاکھ پا کے دکان بناون، انہاں نوں نفع ملے روزانہ، مہینے بعد 50,000 جنہ بھی، کیا اصل رقم بھی واپس مل دی؟ وہ تے لگ گئی، ختم ہو گئی۔ اے جناب بینک والے اصل رقم بھی واپس کر دینے تے ہر مہینے سود بھی واپس کر دینے، ہر مہینے پیسے دیتی جائے کہ اے نفع ہے، نفع کہندے نے، سود تا کہندے ہی نہیں۔ کنی دفعہ فون تے کال آندی جناب اے کر لو وہ کر لو یہ کر لو، بچ جاؤ ان سب شیطانی ہتھ کنڈوں سے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قرب قیامت سود اتنا عام ہو جائے گا ہر بندے پر سود کے چھینٹے ضرور پڑے۔ اج ہویا پہ عام، بعض علماء نے تا جڑا سی ایڈوانس لینے انہوں بھی سود آکھیا ہے، لبی ایڈوانس 30 روپیے لینے تے واپس 36 روپیے دینے ہیں، سود بنے آگے نہیں۔ مختلف علماء دے اقوال نے، بعض نے تے نقد ادار دی قیمت میں جڑا فرق ہے انہوں بھی سود آکھیا۔
अगर जो जायज़ है अगर बंदा दस देवे आम साड़ियाँ दुकाना ते पिंडा में छोटिया छोटिया दुकाना ते जे असी नकद लैन जाइए तो वो कीमत पूरी ते दे छड़ते हैं ते जे असी खाता लवाया तो 20 रुपये वध लिखते हैं घ्यो का पैकेट लिखते हैं कि नहीं बाज़ उलमा ने इन्हू भी सूद आखे लेकिन दीगर उलमा कहते हैं कि जायज़ है लेकिन वो दसना चाहिए अपने गाहक को कि अगर तू खाता लवाना है उधार लैके जाना मैं तेन रेट वध लाने अगर नहीं दसेगा तो धोखे फराड अंदर आवे ये धोखा करदा खाद की बोरी किन्ने दी 12,000 उधार लैके जानी फिर 13,000 इस तरह होंदा है कि नहीं होंदा ये सूरतां जायज़ ने बाद राजे मौकफ के मुताबिक सूद नहीं बनता लेकिन गाहक नूं दसना जरूरी है अगर नहीं दसोगे तो फिर धोखा लिखा जाएगा फिर फराड लिखा जाएगा इनामी बांड लाटरी छोटिया छोटिया गल्लां साडे बच्चों नूं सूद विच पाया गया है दुकानां ते किस्मत पूरी असी पटने सूद है लाटरी निकलती पी 10 बंदियां ने जनाब 10-10 रुपये पाए ने 100 हो गया खोलो कुरानदाजी कड्डो एक दा निकलिया बाकी घरों घर जाओ सूद किस्मत पूरी पट्टी जाते हैं बच्चे खोली जाते हैं 5 को कड्डियां ने 10-10 रुपये 50 रुपये जाया हो गया घर चला गया सूद किसी ने कढ़द्या आंदा कोई 200-300 वाला हैलीकॉप्टर निकल आंदा है खुश होंदा है बच्चा एक पासे उधर नुकसान होंदा है एक पास जनाब जिहड़े इंश्योरेंस करवाते हैं मेरे भाई करते हैं काम लाहौर फैक्ट्रियां वो दसते हैं कि जो उन्होंने मुद्दत खत्म होने वाली होंदी ने पॉलिसियां कंपनियां कहिंदियां ने जनाब तुहाडा एक्सीडेंट हो गया तो गड्डी दोबारा नवी मिलेगी हर महीने तुसीं एक किस्त देनी बस गड्डी नवी चलाओ और जदों मुद्दत खत्म होने लगी 5 साल बिल्कुल एंड ते पहुंचे जान बुझ के एक्सीडेंट कर दे कंपनी का नुकसान करते हैं वो इन्हों का नुकसान एक दूसरे नुकसान देने ते लगे बड़िया बड़िया फैक्ट्रियां जान बुझ के अग लगा दी जाती है जो उन्होंने मुद्दत खत्म होती है जनाब मुद्दत खत्म हो रही है कंपनी सानू सारा पैसा दोबारा देगी अल्लाह को दुआ है अल्लाह पाक अपने दर ते आके सानू तौबा करन दी तौफीक अता फरमाए करोगे तौबा सारे तौबा करोगे अल्लाह को आके पता की आखना है मौला गलतियां दा ढेर लेके मैं दर तेरे ते आ गया माफ कर दे मालिका तेरा नाम पुकारिया माफ कर दे मालिका तेरा नाम पुकारिया ते अल्लाह पाक मोहब्बत दे नाल पता की आखणगे हाँ हाँ बंदे तू है आया हाँ हाँ बंदे तू है आया मैं बड़ा गफ्फार हाँ तू गलती करके माफी मंग लई हुन मैं तेरा यार हाँ अल्लाह को दुआ है ऐसे मलऊन अमल तो अल्लाह पाक सानू सारे महफूज फरमाए रिज़्क़ हलाल कमान दी खान दी बच्चों को खिलान दी तौफीक अता फरमाए हाज़ा मा कान इंदी वल्लाहु अअलम बिस्सवाब सुबहान रब्बिका रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाह।